ستدانا من شم قربا محمد یا رسول اللہ ستدانا من شم قربا محمد یا رسول اللہ یا رسول اللہ محمد یا رسول اللہ یا رسول اللہ محمد یا رسول اللہ تے محبوب دا پاک سبحان محمد یا رسول اللہ تے محبوب دا پاک سبحان محمد یا رسول اللہ وائے یا رسول اللہ محمد یا رسول اللہ تے محبوب دا پاک سبحان محمد یا رسول اللہ تا اولین تا آخرین تا رحمت للعالمین تا اولین تا آخرین تا رحمت للعالمین تے عدید انس و جا محمد یا رسول اللہ تے عدید انس و جان محمد یا رسول اللہ وائے یا رسول اللہ محمد یا رسول اللہ صدانا من شم قربان محمد یا رسول اللہ صدانا من شم قربان محمد یا رسول اللہ یا رسول اللہ محمد یا رسول اللہ تے محبوب دا پاک سبحان محمد یا رسول اللہ تے محبوب دا پاک سبحان محمد یا رسول اللہ تے صادق تے امین تے بادشاہ دا کل زمینہ تے صادق تے امین تے بادشاہ دا کل زمینہ تے سردار دو جہاں محمد یا رسول اللہ تے سردار دو جہاں محمد یا رسول اللہ یا رسول اللہ محمد یا رسول اللہ صدانا من شم قربان محمد یا رسول اللہ صدانا من شم قربان محمد یا رسول اللہ خدای پاک اور زبور جکڑی صفتون دا حضورا خدای پاک اور زبور جیلا کڑی صفتون دا حضورا ہم یہ استحیل پا قرآن محمد یا رسول اللہ ہم یہ استحیل پا قرآن محمد یا رسول اللہ یا رسول اللہ محمد یا رسول اللہ تے محبوب دا پاک سبحان محمد یا رسول اللہ تے عاشق تے محبوب تے مطلوب تے عاشق تے محبوب تے مطلوب تے زمانگ دن ایمان محمد یا رسول اللہ تے زمانگ دن ایمان محمد یا رسول اللہ یا رسول اللہ محمد یا رسول اللہ تے محبوب دا پاک سبحان محمد یا رسول اللہ تے محبوب دا پاک سبحان محمد یا رسول اللہ یا رسول اللہ محمد یا رسول اللہ صدانا من شم قربان محمد یا رسول اللہ صدانا من شم قربان محمد یا رسول اللہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم.